چن تونی ونجنا سوکھا ہے جے کو سمجھ آوے وہ آکھے سبحان اللہ جے کو نہ آوے بالکل نہ آکھے چن تونی ونجنا سوکھا ہے چن تونی ونجنا سوکھا ہے چن توڑ دکھاونا پئی گالے پانی ہر کوئی زمین چو کٹ سکدے انگلی تو کٹھاونا بئی گالے نی چڑھدا لادھا لہوے سی اثر دے والا منا بئی گالے انسان تا کلمہ پڑھ گن دے او پتھراں کو پڑھاونا بئی گالے انسان تا کلمہ پڑھ گن دے او پتھراں کو پڑھاونا بئی گالے ساکو آس رہن مٹھے مدنی دے جے کو ہومن اوہے بولے انو والا کو ہنتے انو والا کو پتہ نہیں بولے ساکو آس رہن مٹھے مدنی دے سادے حالت کرم ہزار تسن بو بکرو عمر عثمان و علی او ساڑے حامی چارے یار تھسن ہو سی کہر دی گرمی دی محشر دے اوڈو جلوہ در سرکار تھسن جند کابش سہرے پڑھ دے ہیں او سیندے لب حل سن بیڑے پاس ارتسن او غم خاری آگے اے جھنڈیاں اے لو سپیکر دوست احباب کٹھے علامہ صاحب کو سڑوائے نے ثنا خان بھائی محمد صدیق صاحب نے سونا پڑے کت واسطے این واسطے عاشقہ دے غم خاری آگے او خوشیاں مناو اعلان کر کے جگ کو دساو غم خاری آگے او غم خاری آگے سرکار تو سوہنا ود نقشہ اللہ پاک بنایا کوئی نہیں جی میں یار سجایا خالق نے اوہ ہور سجایا کوئی نہیں من بھامنا انجدہ آئے حاکم ایمیں جگتے آئی کوئی نہیں سانی تو جس ذات دا لبنا ہے اس ذات دا سائی کوئی نہیں او غم خاری آگے او خوشیاں مناو اعلان کر کے جگ کو دساو غم خاری آگے اکو جا ذرا سبحان اللہ او جی میں یاری آکھے ہر بندہ کو اللہ نے اپنی مرضی نال بنائے لیکن جس وقت ساڑھے سونے نبی دی واری آئیے اللہ پاک فرمائے
واللہ دے ظلفہ والا محبوبہ جی میں تو میں کو فرمیدہ ونجے میں تے کو اوے بڑھے دا ونجے او جی میں یاری آکھے اوے بڑھے نی او واللہ ان ظلفہ اندیاں ٹہمے او واللہ اے ظلفہ اندیاں ٹہمے مازاغ کجلا او مازاغ کجلا ایکو موینی او میرا یار دیکھو تے سکا لہاو غم خاری آگے ربائی پیش کریں دا پیاں اور فریدی صاحب کو اجازت کہنے ہیں کہ دنیا دے اندر ہر چیز دی قیمتی ہے قیمتی تو قیمتی چیز ہوئے ہوں دی بندہ قیمت بھر سکتے لیکن ایک ہی جو ذات ہے ان سونے نبی دے والدہ کوئی مول نہیں بھر سکتا ہر حسن دی بھائیوں جگ وچ قیمت ہے تے ایندے زلف دے والدہ مول کہنی کائنات دے سجدے قرب دے وہ ایندے ایک عمال دا ملک کہنی ہر گزرے دور دی قیمت ہے ایندے گزرے پل دا اے ملک کہنی کونین دی ظفر ہے کل دولت اُنہ لین دے تل دا ملک کہنی سوہن سوکوں اے دیندہ پہ تلا حزن چنو کو دیندہ پہ بک مرن دے دادے ظفر ہسے پر یار دے منہ کو دیندہ پہ او غم خار آگے او خوشیاں مناو اعلان کر کے جگ کو دساو غم خار آگے پنجابی دی نات دے دو چار اشعار کہ جیرے دوست احباب اللہ کو راضی کرنا چاہنے تو پہلے مصطفیٰ کو راضی کریں ہی موجود ہے جے خالق نو او راضی کرنا جے خالق نو راضی کرنے او محفل کر سرکار دیا جے خالق نو راضی کرنے جے خالق نو راضی کرنے او محفل کر سرکار دیا ہر غم کولو اے بچ جامیں گا او گلہ کر غم خار دیا جے خالق نو راضی کرنا قاری شبیر صاحب کئی لوگ آدھے تو حضور نعوذ باللہ ساری ورگی ہے لیکن عاشق کیا آدھے توجہ کرو سو اپنے ورگا ہرگز جھلے او سمجھ نہ لوی سونے نو اپنے ورگا ہرگز جھلے
او سمجھ نہ لوی سونے نو سونا بیٹھا سونا بیٹھا فرش تے دیوے سونا بیٹھا فرش تے دیوے او خبرہ عرشو پار دیا سونا بیٹھا فرش تے دیوے سونا بیٹھا فرش تے دیوے او خبرہ عرشو پار دیا یہ خالق نو راضی کرنا فریدی صاحب پورے ملک دے اندر حضور دے شان بیان کرنے لیکن عزت کی تھو ملی ہے جو حضور دے دار دے نوکر بنیں تے ول عزت ملی ہے یہ موضوع ہے میں نا دا شیر پڑھ دا پیا توجہ کرے سو میں کو جیتے اصل کا سونا کوجھ ہیں کملے ہیں مولا تیرے محبوب دا ملاد منائی بیٹھے ساری غلامی قبول کر آمینہ کو جا سارے میں کو جیتے کملی ہے ساتھ او کرم کمایا سایہ نے میں کو جیتے کملی ہے ساتھ او کرم کمایا سایہ نے کیا نوکر رکھ لیا مالک میں نو نوکر رکھ لے مالک میں نو تو سوئی حضور دے غلام بڑھو نوکر بڑھو نوکر رکھ لیا مالک میں نو نوکر رکھ لیا میں گرے او کم کار دیا نوکر رکھ لیا مالکا میں نو صدقہ آل اولاد دا ملدا او زہرا پاک دے اوہے تو جاری رہن سخاوت ہر دم جاری رہن سخاوت ہر دم او جنت دے سردار دیا جاری رہن سخاوت ہر دم او جنت دے سردار دیا یہ خالق نو راضی کرنا گناہگار ہیں غریب لوگ ہیں لیکن فرشتیاں دا امام جبرائیل علیہ السلام وہ بھی حضور دے در دے جھولی آج دیتی محبت راکھو جا ذرا سبحان اللہ جبرائیل جی ہے جس در دے او نوکر بنتے اوگنے جبرائیل جی ہے جس در دے او نوکر بنتے اوگنے اجمل کی دسے دسو اے اجمل کی دسے دسو او شان اس دربار دیا اے اجمل کی دسے دسو او شان اس دربار دیا یہ خالق نو
راضی کرنا ایک کلام دے دو اشعار پڑھتے اجازت چاہساں علامہ صاحب کا خطاب سننے انشاءاللہ العزیز عشق بھرا آواز سنے سن بڑے سارے دل کو مستفیض فرمے سن فریدی لوگ ہیں اور فریدی رنگ لکھے ہیں الحمدللہ اللہ انہاں دوتے بڑا کرم کیتا ہے محبت نال ایک دفعہ سارے آنکھو جا ذرا سبحان اللہ جب میں کچھ پڑھتا کھڑا کہیں کچھ سمجھ آندی پئی ہے میری چل الحمدللہ سمجھ آونے میں کہ چپ کر کے بیٹھن بندے تو ہوئے ہیں پتہ نہیں کوئی نویں بارو آگئے مستری صاحبان لہا صاحبان جتنے ہی میرے بیرات دوست بیٹھے ہو آخری کلام پڑھتا پیا میں دو اشعار انشاءاللہ اس بعد حضرت صاحب کا خطاب سننے قاری صاحب نے میں کو ول حکم کی تھے کہ قاری صاحب پہنچنا ضرور ہے پہلے ٹائم میں جلال پور ول میلسی تو 6:30 بجے سفر کی تھے ول اتھا میں پہنچا سفر دے دوران تھوڑے سامنے گلے تھا سارے لیکن تو سا دیکھ رہا ہے کہ ذکر کیڑے محبوب دا پیا کرنا تو میں ڈھولا کرا بیٹھی زاری تو میں ڈھولا کرا بیٹھی زاری او میں مکدی مکاوا سونے مہارے تو میں ایڈا ڈھولا کرا بیٹھی زاری تو میں ایڈا ڈھولا ہر سامن سکے وچ گزر ویندے میلاد پاک دا مہینہ دے ہر مسلمان جڑا کلمہ گو ہے اندھے دل تڑپ راندی کی کدن مہینہ آوے وال حضور دا میلاد منو ہر سامن سکے وچ گزر ویندے ہر سامن سکے وچ گزر ویندے کنی بھی لنگ آیا کئی سامن وچ روح رمز لبی ہے ہر ویلے وہ مصروف ہنین وچامن وچ واسے پوزوں اجڑے لوگی ازاں تے دو چار قدم کدے چامن وچ در در دے غفار بھی کوہا سے وہ ساڑا مل لگ گئے تے دے آمن وچ تو امیدہ ڈھولا کرا بیٹھی زاری ذکر حضور دا جلدارا سی اتے منکر ایویں جلدارا سی جائے گھر وچ شفقت میلاد منائے اودا دیوا بلدا راسی تو ہمیں ایڈا ڈھولا کرا بیٹھی زاری تو لج پال ساول تو لج پال کھولن میری اے زندگی ہے تیرے نام کھولن تو چنگی تو چنگا میں جگ تو نکاری تو میں ڈھولا کرا بیٹھی زاری تو میں ڈھولا